السلام علیکم ورحمت اللہ. ذرا کھل کے جواب دیو سلام دا. میں تانو جگانا ہے تاکہ ساڈے معزز مہمان فضیلت الشیخ حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب میاں چنو دے اندر تشریف لائے نے. پھر انہوں نے ماشاءاللہ اگے باول دین منڈی جانا ہے تے میں تانوں جگا کے انہوں نے پھڑا دینا ہے تے پھر تسی جانو تے او جانے تے پھر قرآن جانے تے حدیث جانے. ایک وری ذرا محبت نال سبحان اللہ کہہ دیو. اج ایک حمد سنانی تے تسی شوق دا اظہار کرنا ہے پتہ لگے کہ واقعی حمد بڑی ہے. اللہ تعالی تہاڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. کرسیاں والے بھی سبحان اللہ کہہ دیو. کہ چل خدا دے در تے چل خدا دے در تے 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 آلے دوالے کنا دو سکتا لکھ دے کنا ملے تو میری گل چل چل خدا دے در چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے آلے دوالے ویکھنا تو سکتا لگ جسے من لے تو میری گل چل. اللہ دی توفیق نال اپنے ماں باپ دی دعا کہ چھٹ دے غیراں دا کھڑا اے شرک دا مرض پیڑا اے چھٹ دے غیراں دا کھڑا اے شرک دا مرض پیڑا اے چھٹ دے غیراں دا کھڑا اے شرک دا مرض پیڑا اے چکدا توں خالق بلے ہو جاؤں بلے بلے چھٹ دے غیراں دا کھڑا اے شرک دا مرض پیڑا اے چک جا تو خالق بلے ہو جاؤ بلے بلے ہو جاؤ بلے اج نہیں تیار کر چل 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 خدا دے در تے در تے چل خدا دے در تے اڑیاں نہ کر تو یار آئے پھر نہ کیوں مارا مارا آئے اڑیاں نہ کر تو یار آئے پھر نہ کیوں مارا مارا آئے مومن بس رب تو منگے رکھ دینے اوگو چنگے. حافظ انعام الحق فاروقی صاحب کہ اڑیاں نہ کر تو یارا پھر نہ کیوں مارا مارا اے مومن بس رب تو منگے رکھ دینے او گو چنگے رکھ دینے او گو چنگے چنگے اندر چلن چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے چھڈ دے غیراں دے پلے ویکھ اوناں دے ولے چھڈ دے غیراں دے پلے ویکھ اوناں دے ولے کناں دا رب دے باجو ہم دے الہی باجو
شیخ امین صاحب کہ چھڑ دے غیران دے پلے چھڑ دے غیران دے پلے چھڑ دے غیران دے پلے دیکھ اونا دے پلے جنا دا رب دے پاتو ہم دے گیر آگی بات ہم دے چل خدا تے در تے در تے چل خدا تے در تے در تے چل خدا تے در تے چھڑ ہر شے دا مالک اے لائے جادو شفا دے کر لائے حج دروائے اللہ مشکل گشائے اللہ ہر شے دا مالک اے لائے جادو شفا دے کر لائے حج دروائے اللہ مشکل گشائے اللہ حاج دروائے اللہ مشکل گشائے اللہ حاج دروائے اللہ مشکل گشائے اللہ جن جن دا اللہ مشکل گشائے کوئی سجاد کر کے سبحان اللہ کہہ کے واہ ہر شے دا مالک اے اللہ جاتو صفات جو کلا اے حاج دروائے اللہ مشکل گشائے اللہ مشکل گشائے اللہ مشکل گئے کمر چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے آخری شیر وقتا حاجی صدیق صاحب جبیدہ میں شاکر صاحب نے لکھیا ہے کہ جیڑے اس درتے ہوں دے رب دے پہلی اقوام دے محمود مسجد فیصل آباد جیڑے اس درتے ہوں دے رب دے پہلی اقوام دے جیڑے اس درتے ہوں دے رب دے پہلی اقوام دے بلکے تو گیت دہاکر دیندہ دوہائی شاکر جیڑے اس درتے ہوں دے رب دے پہلی اقوام بلکہ تو گیت داکے جیڑے اس دردے ہوں دے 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 رب دے پہلی اخوان دے بلکہ تو گیت داکے دیندہ دوہائی شاکے دیندہ دوہائی شاکے اوہ سمر چل چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے آلے دوالے ویکھنا آلے دوالے ویکھنا تو رکھدا لگ جے شیکنا من خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل خدا دے در تے در تے چل